کہ جے عزتاں میرا رب دیوے، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ جے عزتاں میرا رب دیوے، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ ہووے ذلت جیندیاں لیکھاں وچ، کوئی شان ودھا نہیں سکدا۔ اے جھٹ اپنا بال قضا کولوں لقمان بچا نہیں سکدا۔ جیہڑا جگ نوں چھوڑ کے ٹر جاوے، اسرار او آ نہیں سکدا۔ دوہڑا بھائی باسط، محترم استاد ظفر عباس ثمر بھروانہ صاحب، تہاڈی نذر۔ کہ ہوندے شعر وراثت شعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ استاد محترم، کہ ہوندے شعر وراثت شعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ اسرار کلام دی چوری اچ بندہ نہ استاد پݨاوے۔ اے لکھے ہر کوئی آپ خیال اپنا، نہ محنت نال کماوے۔ میری دعا اے ادبی سنگتاں دی، اللہ ہر دم جھوک وساوے۔ دوہڑا، مہربانی بھائی خالد خان۔ بھائی عاشق حسین، اک جھنگ دا دوہڑا تہاڈے ناں، پنجاب دی ونڈ دے حوالے نال کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ دوہڑا میں اپنے استاد مہر الطاف حسین بھروانہ صاحب دی نذر کرنا، سندے پئے ہوسن کہ میں صندل بار دا غیراں نوں، مہربانی پایا، میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ مہربانی بھائی نبی۔ ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ امیر حمزہ، ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ اے جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ محترم صدام نمبردار، بھائی جیسر خان، کہ کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے، کوئی رکھدا ہے یاد کنڈیتا۔ پیر سخاوت حسین، بسم اللہ جی۔ کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے، کوئی رکھدا ہے یاد کنڈیتا۔ اے بیکار نہیں جاندا جگ دے وچ، چنگا کہیں دے نال وی کیتا۔ وڈے گھاٹے دیندا ہے سنگتاں وچ، ہووے لگدا جے بدنیتا۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پانی یاد رکھیندا ہے پیتا۔ محترم نوید خان، کدی آہنا میں تیرا ہاں تے تیں دا رہساں۔ کر وعدے یار توں مکر گیوں۔ اے تیرے نال نبھائیساں مردیاں تائیں، پکے کر اقرار توں مکر گیوں۔ تے دھکا مار کے بے پرواہیاں دا سٹ منہ دے بہار توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا ہے کون اسرار توں مکر گیوں۔ تے ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں، مہربانی بھائی نصراللہ، میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا بت اپنا، وچ خود اسرار نہ لدھا۔ یار، اسرار واسطے تاڑیاں مارو۔ مہربانی استاد محترم ثمر بھروانہ صاحب، بھائی باسط۔ اے بخت وراثت کہیں دی نہیں، جیہدا سجن غرور کرے نہ۔ دولت دی پھٹ توں بے دردا ودا سانوں دور کرے نہ۔ ساڈا نازک دل لئی کچ وانگوں کہیں دے آکھے چور کرے نہ۔ مکے ساہ اسرار تاں چھوڑ ویساں، پہلے کیوں مجبور کرے نہ۔ مہربانی محترم بھائی باسط۔ جیہڑا کدی کدی لوڑ توں رس پوندا ہے، تیرے منہ تے گل نہیں ٹھاندی۔ آ ہک جھٹ تکلیف وچھوڑیاں دی، میری جند کمزور نہیں ساہندی۔ اسرار بلوچ دی اکھیاں نوں ہے تانگھ دیدار دی راہندی۔ اے روح روحاں تے ہوون لکھ راضی، وین ملیاں سک نہیں لہندی۔ اج منہ دے ڈھیر ملاحظے ہن، بندے کن نوں ویندے گھٹ ہن۔ نوید خان، اج منہ دے ڈھیر ملاحظے ہن، بندے کن نوں ویندے گھٹ ہن۔ جیہڑے چیندن قسماں توڑ دیاں، اوہے راہ اچ ویندے سٹ ہن۔ بھائیوال اسرار محبتاں دے، نیتاں اچ رکھدے وٹ ہن۔ جینوں اپنا سمجھ کے حال دیویوے، اوہے جگر تے لیندے پھٹ ہن۔ تے گل عاطف خان، گل دل دی تینوں دس بہاناں، میرے ڈھڈ اچ راہندی کائی نہیں۔ مہربانی بھائی جان۔ گل دل دی تینوں دس بہاناں، میرے ڈھڈ اچ راہندی کائی نہیں۔ افسوس جو میری مت دی گل تیرے ذہن اچ باہندی کائی نہیں۔ تے تینوں ویکھ کے نال رقیباں دے جند میری ساہندی کائی نہیں۔ اسرار خوشامد غیراں دی تیرے منہ تے ٹھاندی کائی نہیں۔ اک سسی دا بند کہ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ اے سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ بندے کئی اسرار الزام دھریندن، ویہدے اپنا پیچ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ تے میرا پنل عاشق صادق اے، کر ثابت جرم توں خان اچ۔ جیں کیچ دا راج بھلا چھڈیا، ہائی الفت اس انسان اچ۔ اے کھلی اکھ اسرار تاں بھج وگیا، رہیا کوئی نہ او مکران اچ۔ ہک دوئے دا درد پچا نہ سگے، دوویں لہہ گئے ریگستان اچ۔